بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ وسیب خبرن دے نال میں ہاں شمع ناز۔ سب تو پہلے وسیب ہیڈلائنز۔ ہیڈلائن نیوز از براٹ ٹو یو پی ایف یو لائف کے ساتھ۔ لائف میں کمال کرنا ضروری ہے۔ ایہی اوتھی آنا دس اچ دس ہن دس این ٹی وی براڈ وے کا پلاٹ کی بکنگ کے لیے ابھی کال کیجیے۔ Telenor 4G hotspot devices or Telenor 4G ka tez tareen internet in association with apni skin mein phir se nikhar laiye Elmore glycerin cream and lotion Nisa lovely whitening urgent facial Nisa lovely چودھری نثار ثانیہ کوئٹہ سول ہسپتال رپورٹ تے پھٹ پیا کہ رپورٹ یک طرف ہے۔ ذاتی الزامات لاتے گن وزیر اعظم کو استعفیٰ دے تے صفائی ڈیون دی پیشکش کی تھی پر انہاں مسترد کر دی تھی۔ اسارے موقف سنیے بغیر رپورٹ کیویں جاری کر دیتی گئی۔ رپورٹ تے سیاسی مریضاں کو علاوان دا موقع مل گئے جنہیں منہ وچ جو آندے آکڑے نے۔ قومی سڑکاں تے پل بناون نال نہیں انساناں تے سرمایہ کاری نال بن گئے نے۔ عمران خان دا لاہور وچ خطاب آ گیا، 2.5 کروڑ بال سکول نہیں ویندے تے اسارے ملک وچ اورنج ٹرین جیہم منصوبے بندے پن۔ اسپیکر قومی اسمبلی آیا صادق اپوزیشن دی طرفوں آئین دی کتاب پھاڑے ونجن تے ناراض، آکھیا پارلیمنٹ دے ایوان وچ ای عمل تو تکلیف تھیندی اے۔ عابد شیر علی تحریک انصاف پیپلز پارٹی دے شیخ رشید تے وس پہ کھریاں کھریاں سنا دتیاں۔ سابق وزیر اعظم یوسف رضا گیلانی کو اپنے دور حکومت کی یاد ستاون لگی۔ آہ دن انہوں نے دور تمام ادارے پارلیمنٹ کو جواب دے ہن۔ انہوں نے خلاف سپریم کورٹ کا فیصلہ ایک وزیر اعظم نے پارلیمنٹ کے خلاف آ جمہوریتی سب تو بڑا انتقام ہے۔ پنجاب ینگ ڈاکٹرز احتجاج مصروف، مریضوں کو اذیتناک صورتحال کا سامنا۔ ملتان احتجاجی ڈاکٹر ڈینٹل کالج اسپتال کی او پی ڈی تو مریضوں کو کٹ دیتا۔ چیئرمین تحریک انصاف عمران خان کے جو ملک کے تعلیمی ادارے پیسہ بناون دیاں دکاناں بن گئے پاناما معاملے تو فارغ تھی تے تمام توجہ تعلیم تے مرکوز کرے سو، بدقسمتی نال حکمرانی دی توجہ تعلیمی اداریاں دی بجائے سڑکاں دے پلاں تے ہے۔ لاہور نیمل یونیورسٹی دے کنوکیشن تو خطاب چیئرمین تحریک انصاف عمران خان کے سڑکاں تے پل بناون نال ملک نہیں بڑھدے، بدقسمتی نال حکومت دی تمام توجہ صرف اورنج ٹرین دے منصوبیاں تے ہے۔ عمران خان مزید آ کے جو ملک وچ تعلیمی ادارے پیسہ بناون دیاں دکاناں بڑھ گئے پاناما لیکس معاملے تو فراغت دے بعد تمام توجہ تعلیم تے ہوسی۔ چیئرمین تحریک انصاف دا آکھنا جو ہار تو ڈرن والا کہیں جیت نہیں سکدا، رسک گھنن والے لیڈر بڑھدن۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق اپوزیشن دی طرفوں آئین دی کتاب پھاڑی ونجن تے ناراضگی دا اظہار کیتا، آکھیا پارلیمنٹ دے ایوان وچ ای عمل تو تکلیف تھیندی اے۔ عابد شیر علی وی تحریک انصاف پیپلز پارٹی دے شیخ رشید تے وس پہ کھریاں کھریاں سنا دتیاں۔ لاہور وچ میڈیا نال گال موہر سپیکر قومی اسمبلی ایاز صادق دا آکھنا جو تمام سیاسی جماعتاں حد وچ راون تے الزامات تو گریز کرن، سڑکاں تے آون تو بہتر اسمبلی وچ گال کر گئن، اسمبلی وچ کاروائی جلدی رہنی چاہیے۔ ریسٹرکٹ کروں گا اپنے آپ کو اسمبلی کی حد تک، اسمبلی میں کاروائی ہونی چاہیے، اسمبلی میں بات کرنی چاہیے اپوزیشن کو بھی۔ فیصلہ آباد میڈیا نال گال موہر وچ عابد شیر علی کے جو مخالفین الزام تراشیاں دے علاوہ عدالت وچ نہیں پیش کیتا، اسمبلی وچ وی سپیکر نال بدتمیزی کی دی گئی۔ اے لوگ حقائق دے بجائے مفادات دی سیاست کرن، انہوں نے آئین کی کتاب کو پامال کیا، آئین کی کتاب کو اچھالا اور فلور پہ پھینکا۔ میں سمجھتا ہوں کہ یہ پاکستان کے ساتھ گرداری کے مرتکب میں آتا ہے اور اس طرح کے لوگوں کا ٹرائل ہونا چاہیے، عوامی ٹرائل بھی ہونا چاہیے۔ عابد شیر علی دا آکھنا جو وزیر اعظم نواز شریف خاندان سمیت خود کو احتساب سانگے پیش کرتا، جڑے لوگ ملک دا پیسہ چاہتے بھر گئے انہوں دا احتساب تسی۔ پنجاب تے بلوچستان وچ حادثات 7 بندیاں دی جان گھن گئی، حادثات وچ 15 تو ود بندے زخمی تھے۔ بلوچستان دے علاقے چاگ وچ مسافر کوچ تے ٹرالر تصادم تھیا، حادثے نتیجے 7 بندے جان بحق تے کئی زخمی تھے گئے۔ تصادم دے بعد گاڑیاں وچ بھال لگ گئی جنہاں جو زخمیاں کو نوکنڈی ہسپتال منتقل کیتا گیا۔ حادثہ گت دے مقام تے پیش آیا۔ دوجے پاسو لاہور وچ کوہیڑ دی وجہ تو حادثات معمول بڑھ گئے۔ کالا شاہ کاکو انٹرچینج تے کوہیڑ دی وجہ تو 12 گاڑیاں آپس ٹکرا گیاں جن دی وجہ تو خواتین سمیت 12 بندے زخمی تھے گئے۔ زخمیوں کو طبی امداد سنگ ہسپتال منتقل کرتا گیا۔ مزید خبریں تے اپڈیٹس کے دے دے رہو وسیب نیوز۔